الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم اللہم قل ولیک الحجت بن حسن صلواتک ولیاں و حافظاں و قائداں و ناصراں و دلیلاں و نعمتاں نعرہ تکبیر اللہ اکبر نعرہ تکبیر اللہ نعرہ رسالہ یا رسول اللہ نعرہ رسالہ یا رسول اللہ نعرہ حیدری یا علی نعرہ حیدری یا علی آواز بلند تر سلوات اللہم صلی اللہ علیہ بانیان مجلس دے مرحومین واسطے اپنے اپنے مرحومین واسطے لاوارث مرحوم مومنین و مومنات تو سادات عظام واسطے مرحومین ذاکرین علماء نواخان ماتمی ملت دے شہداء اور بالخصوص شہدائے پارا چنار دی بلندی درجات واسطے باواز بلند تر صلوات اگر جناب دی طبیعت اس خوشگوار موسم طاہر و پاکیزہ ہوئے تو میں فقیر سید چند منٹ جناب دے سامنے تطہیر والے گھرانے دا ذکر پاک کرن سہیں تواڈیاں حیاتیاں سہیں جنہاں دی حیاتی حسینیت نال اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا علی تو میرا امام مومن منافق دی پہچان الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار لعنت الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والتین صلوات ماحول تو بیریاؤ کے جتنا ذوق سماعت ہے اتنی بلند تر صلوات پڑھو سید ثقلین یا شمس المشرقین والمغربین جد الحسن والحسین ابو القاسم محمد صلوات گرمی ڈھیرے صلوات تواڈی کم از کم صلوات اللہ تک پہنچے اجاورب بالسائفین اتائین وروائین ضربت علین فی یوم الخندق افضل من عبادت ثقلین سبتائین الحسن والحسین رویات بلند کر کے نعرہ حیدری یا علی مشکل
الصلاة والسلام على سيدة الجليلة المخلومات المهرومات عن ميراث أبيها سيدة النساء العالمين. کرن سلام اخیر دایاں. بسم اللہ بسم اللہ بسم اللہ. این گرمی چ اور چھیکڑی مکانے چ اوے رلدین جنہ دی نبدی نہ ہوئے. سیدہ دے کرن سلام اخیر دایاں مڈے حرام تے بھینا دھیاں. تو آکوں ڈسان آیا میں کوئی نہیں ولنا کیوں جو موت دو ویندا پی. سیادہ دے اگتائی واسطے آلئی سنگیا کیوں جو لاشاں چینداریاں. ہون جیندے دا مہنڈیک گنو ہن امات دے دل وچ بھائی. بھلا ہونے بھائی این ویلے دا صدقہ یہ ہے تواری کربلا پہنچے. یہ وین توارے بقیہ پہنچن. یہ کوکاں تواریاں شام پہنچن. جنہ کو سمجھ آئی انہا ہے کیتی ہے. اے سلام کہیں کیتا ہے. اے سلام کہیں کیتا ہے. سارے بولو نا. تواری معرفت کو سلام. کریم کربلا کیری بھین دا. یری بھین دے بارے میرا بزرگ پڑدران دا شیو اللہ پوری کائنات کسے نبی کو اتنی جرات اللہ بھرا ہی نہیں دیتا جتنے بلند حوصلے علی شبیر کو بھین عطا کی. میں مجلس پاڑ چھوڑیے تو سا قدر کر چھوڑیے. بھلا ہونے بھائی بھلا ہونے بھائی. میں توڑے تے سوال کرے نا لازے دے مہمان بھرا خیمان دے دار تے کھڑ کے چھیکڑی سلام جو کیتے آخر بھینی تا بھین آئی. کربلا دی شیر دل خاتون بھینی کوئی جواب دیتا ہے یا کوئی نہ. بی بی آدھیا تو کرن سلام اخیر دائیں میڈی امڑی دا سرمایا. میں سمجھ گئیاں جری غرض پچھے ہیوی ویس کچا بدلایا پہلے جھال چافا دیا. علی اکبر دا مڈی سین نے رو فرمایا اٹھ وانجنا آنکھیں تو امڑی کو میں کو بھینا نہیں. بھلا ہونے بھلا ہونے بھلا ہونے بھائی. میرے بعدی میرے بھراواں پڑھنے زندگیاں دراز ہونے بھائی صفدر ساری کچھی دمانے بھائی نوید میرا دل چاند ہے کیونکہ میں سیاداں ہک دھی میں ہی رکھ داں. یری بی بی دی مخصوصی مناوڑا ہے بیٹھے. میرا دل چاند ہے پیو تے دھی دی غربت دا ہک زاویہ ہو رہی بیان کرا.
مقتول نہیں آدھا قاتل کو تھک گیا ہے کڑ گھن سائے روون آلیو شبیر آکھے کو حوصلے نال نہ ڈرتے نہ گھبر سیدہ یہ پیاسا ہے وانج پیا پانی پیا وہدائی کول دریائے او تڑے والدیاں تونی دھی اپنی کو مل گھن ساں گالنا بسم اللہ بسم اللہ اے صابران دے سلطان دی گل جرا کسدہ پیئے اللہ لعنت کرے شمر کمینے تے این ملاؤن دا جواب سنا ماں کیتا قاتل خنجر دا منہ زخمی مقتول دے کول کھڑو کے بغیرتاں نہ مار کیا دے جیتے مان حاوی ساڑھ غازی کون مڈے خنجر کوان کرو ظالمہ دا بیا تھی کوک نہ دخل دے وے تیرے قتل دے وچ رو رو کے او میں لٹنے نہ برکے تڑیاں بھینا دے تیرے قتال تو فارغ سونا استقبال کی تئی بس اتھائیں حکماتہ ملوین سنو تے اپنے بھراوان دے حوالے ممبر پاک کران ضروری نہیں بندہ جو سوچ کے آوے وہ پڑھے میرے حصے دے جتنے آنسو آونے ہیں نہ آگئن جرے آونے ہو سن آوے سن این اوکھے دوری چھان شالہ وہ آوی جن دے تلے مخدومہ دے رمال آوے گل شبیر دے کسن تے مکوین دی نا اساں دھیاں بہنہ رلا کے این ویلے مٹی تے مٹک بے کے نروں آ شبیر کا سر کاٹا بڑے جور و جفا سے شہراد خنجر کو کیا صاف بی بی کی ردا سے میں توڑے تے سوال کریں نہیں تھائیں اپنے مان اپنے وڈے بھرا حاجی غیور صابر دا لکھا ہویا ایک وین کرنا چاہنا تے پورے مجمع تے میں فقیر سید دا سوال ہے انصاف نال دسائے این ظالم دے بچے حسین دے کس ونجن دے بعد غریب دے سر کو کیمیں چاہے این ویلے دا وینی بھی جے ہاتھ سر تے رکھیں انج چاہیس بولو انج چاہیس معاف کرے نا بابا انج چاہیس روندے بندے دا ہاتھ سر تے آوے جرا نہیں روندہ بیٹھا ہے کرے دھی ہی کہ منت کی تیئے رو کے آدھئے تے کو چاون ڈاڈا نہیں آندہ میں کو سر بابے دا چاون دے تائیں اپنا کم تاں کر چھوڑے میں کو ہاتھ تے پیر بناون این ویلے دا صدقہ تواری ہائے شام پہنچے تو ساں کربلا بنا دیتی ہے جرے زنجیر دن ماتمی بیٹھے ہو ایک دفعہ ہاتھ چاہو اے پورا مجمعی ماتمی آندھے یہ دکھ نہیں نا ہاتھ رک سارا تے رکھ چھوڑے میں پورے مجمع تے سوال کریں نا نیزے دی چونج تے کینڈا سار بولو کینڈا سار جی حسین دا اے ظالم دا بچہ گزرا کیندی لاش دے نالو ہائے عباس دی تڑے ماتمی اتھان دی قسمیں یو جیاں تانا مارد جو غازی دی لاش تڑ پیے ہس ہس کے کتا پیا جائے پیا پر کے لٹن جو فیدہ
کوئی واصل گدائی تاں لاغا دی میں لٹنے نہ در معصومہ دے بچوا سنگ دیں بچوا گاز مالک تو عبادت اپنی بارگاہ قبول فرمانے